ذاکر صاحب جڑے علی ولی اللہ دی مخالفت کردے نے وہ بھی مولا نال جنگ پہ کردے نے بابا جی میں تے انہاں نوں کھوتا بھی نہیں کہہ سکدا سید بھی وہ احترام ہے جڑا ولایت علی دا قائل ہے جڑا علی ولی اللہ تے شک کردا او دا ہاتھ نہ چومیا جے زہرا دے مجرم بنو گے ہاتھ بھی اسے سید دا پڑ چومو جڑا علی دی ولایت دا قائل ہے جڑا علی ولی اللہ تے شک کردا ہے او دی جگہ میں اس پانڈ نوں سلام کر لینا جڑا ڈھنکے دی چوٹ تے علی ولی اللہ پڑھدا جڑا سید کہلا کے آگے علی ولی اللہ کتے جی میں نہیں سمجھتے جب کتنے بھی دیں او سید کوئی نہیں دڑکی شاہ ہے بارڈر کراس سید بھی سی شاہ سید وہ جڑا پیو دا توجہ ہے سیدان دا پیو مولا علی میں نے جڑا لے علاقے چ ذاکر صاحب بلایا کرنا کہ حیدری صاحب ایتھے ایک پیر تے منکر علی ولی اللہ دا منکر میں کہا کیڑا پیر انہاں کہا گدی والا او دے نال بخاری قادری بھی لکھیا ہے تے کہندا علی ولی اللہ بدعت حرام ہے نجائز بدعت حرام ہے نجائز میں کیڑا پیر ہے جی اے گدی والا میں کہا منکر کیڑی شاید ہے علی ولی اللہ دا میں کہا وہ گدی والا پیر نہیں گدی والا پیر ہے القطرہ من بہار مناقب الانبیاء والاطراء و چھویں لال ولایت ارشاد فرماندے نے ولایت علی علیہ السلام احب الی من ولادت منہ میرے چھویں امام فرماندے نے منو قسم از پروردگار عالم دی جے تے قبضہ قدرت وچ میں جعفر صادق دی جان میرے چھویں لال ولایت ارشاد فرماندے نے منو چھویں امام نو ایڈا علی دے پتر ہون تے فخر نہیں جنہ اس گل تے فخر ہے میں علی ولی اللہ پڑھدا یہ چھویں لال ولایت دا فرمایا تسی تے سید فرمایا بے شک سید ہاں ان الولادت برکر شرف والولایت فرض میرے چھویں امام ارشاد فرمایا ان الولادت منہ شرف والولایت فرض میرے چھویں امام فرمایا علی دا پتر ہونا فخر ضرور ہے لیکن علی ولی اللہ فرض ہے واجب ہے سنت مستحب نہیں اس واسطے احتجاج تبرسی کتاب میرے کول ہے کتاباں میں نال نقد رکھنا ہے اس واسطے کہ کوئی یہ نہ کہ شیعہ کولوں ہی گل کر جاندے ہیں چھویں لال ولایت فرمایا فائزہ قال احدکم لا الہ الا اللہ محمد رسول اللہ فلیقل علی امیر المومنین ولی اللہ احتجاج تبرسی صفحہ نمبر 79 وچ تواڈے میرے چھویں امام حضرت امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے اللہم صلی علی محمد و آلہ میرے صادق امام فرماندے نے میرے شیعو تواڈے جتھے کوئی بندہ جس ٹائم کوئی بندہ جس عبادت کوئی بندہ توحید اور رسالت کی گواہی دے اس پر لازم ہے میرے دادے علی کی بھی ولایت کی گواہی دے قرآن تے ہاتھے غازی دی علم گواہ ہے معصوم امام نے کدی کدھر ڈکا نہیں لایا ایتھے علی ولی اللہ پڑھو تے ایتھے نہ پڑھو ایتھے پڑھو تے ایتھے فرمایا جتھے توحید اور رسالت گواہی دیو اوتھے ولایت علی دی گواہی دیو خواہ کلمہ ہوے خواہ اذان ہوے خواہ نماز ہوے کدی بھول کے بھی نہیں کہنا علی دے نام نال نماز باطل ہے کدھر تیری نسل باطل نہ ہو جائے اے لفظ نہیں آکھن کو پڑھے نہ پڑھے دی مرضی ہے میرے لو محمد رسول اللہ بھی چھڑ دے میری ذہت کی اثر ہے لیکن نجات تا ہے جو ولایت علی دی گواہی دینی ہے معصوم امام نے کدھر ڈکا نہیں لایا میں شرق تو لے کے غرب تک شمال تو لے کے جنوب تک مذہب اہل بیت دا جناب دا نوکر اس بندے نو منہ منگے انعام دیاں گا جڑا مولا علی پاک تو لے کے 12ویں شہنشاہ تک ایک معصوم دا فرمان بکھائے کسے معصوم امام آکھیا ہوئے علی ولی اللہ پڑھنا نماز باطل ہے کوئی ایک روایت بکھائے میرا پیو لگا تے جناب بکھایا تے میں ہی دا لگا وہ جدو معصوم نے منع نہیں کیتا معصوم نے لفظ نہیں آکھے نام علی نہ نماز باطل ایک جگہ بندہ کہنے لگا نہیں علی ولی اللہ ہے قنوت میں پڑھ لو سجدے میں پڑھ لو لیکن تشہد میں نہیں ہے سجدہ تو انہوں پتہ پوری نماز مغز ہے سجدہ جڑا ہے وہ رکن ہے تے تشہد بھائی آصف شاہ جی یہ غیر رکن ہے جس شاید ہی رکن وچ اجازت ہے غیر رکنی عبادت وچ اس دی گواہی نہ نماز کیویں باطل ہوندی جی سجدے چ پڑھ لو لیکن تشہد میں نہیں ہے انج یہ نیری چلدی ہوے تے میں کوٹ عبد المالک دے کسے بچے نو آکھاں کوٹھے تے نہ چڑھ نیری پہ چلدی ہے تے تھوڑی دیر تو بعد نو آکھاں ٹاور تے چڑھ جا انج یہ سجدے چ پڑھ لو تشہد وچ نہیں صلوات پڑھ بابا تے بلندہ قرآن وچ انما ولیکم اللہ دی آیت نہ ہوندی اسی علی دی ولایت دا اقرار نہ کردے اولے الامر دا لفظ قرآن وچ نہ ہوندا علی ولی اللہ اسی نہ پڑھ دے جدو مولا علی دی سکی ماں دا گزارا نہیں تے تیری میری کیا حیثیت ہے
کہ ساڈا ولایت علی تو بغیر گزارا ہوگا. آدم تو لے کے عیسیٰ تک نبی نہیں بنے جب تک انہاں علی ولی اللہ نہیں پڑھیا. ایک دو ایتا ہور سنا دیا جے تھک نہیں بیٹھے تے. پنجیاں پارا ہے سورہ زخرف، پنجیاں پارا سورہ زخرف آیت نمبر 45. میرے خالق دا قرآن، میرے مولا دا فرمان. بسم اللہ الرحمن الرحیم. واسأل من ارسلنا من قبلک من رسلنا. آیت دا ترجمہ پوچھو ان سے یہ نبی کس طرح بڑھے، رسول کس طرح بڑھے. شیعہ دی کتاب ساڈی اپنی کتاب تفسیر صافی وچ بہار الانوار وچ. برادران اسلام دی کتاب میرے ہاتھ وچ تفسیر غرائب القرآن. تفسیر غرائب القرآن علامہ نظام نے شاپوری دے رائٹر نے جلد نمبر دی 6 صفحہ دا 93 ورگے دا سجا پاسا. شیعہ سنی پایو معراج رات سونے مکی تے میٹھے مدنی آدم تو لے کے عیسیٰ تک نبیوں دی طرح منہ کر کے پوچھا قلت ولا ما بعثتم. آدم تو لے کے عیسیٰ تک دے نبیوں دسو تسی کیویں نبی بنے، رسول بنے. سارے نبیاں ایک زبان کیا خیالا ولایت کا وا ولایت علی ابن ابی طالب. یا رسول اللہ پروردگار عالم نے اس ویلے تک سانو نبوت دیتی نہیں، منصب رسالت سانو عطا ہی نہیں کیتا جب تک سونیا تیرے تے تیرے ویر علی دی ولایت دا اساں اقرار نہیں کیتا. علی ولی اللہ تو بغیر کسی رسول دا گزارا نہیں، تے غلام رسول کس باغ دی مولی. نبیاں نو نبوت تاں ملی ہے جو نہ توحید اور رسالت تو بعد ولایت علی دا اقرار کیتا. ولایت علی دی گواہی